یاد منا یاد منا تیرا مل پوے تو بے شک سال دے بعد منا اوے ساڑے نال منا منظور نہ من کہیں ملا دے جے مومن ہے میلاد منا اے منظور نہ من کہیں ملا دے جے مومن ہے منا دے تھیندا دل ہے ذکر نبی دے نال خوش نصیب ہیں جنہاں دا ذکر سنے نبی دے ذکر جنہاں دا دل سنے نبی دے ذکر مبارک نال سن کے خوش تھی میں دے ذرا توجہ کرنی مبارک بات دے گی نو اساں چاچا جی کو تھیندا دل ہے ذکر نبی دے نال دے آباد مبارک ہووے رہا حق دے ہے اولاد جے کر اولاد مبارک ہووے جے رزق حلال دا جوڑا ہے تے وال جائیداد مبارک ہووے او اکرام حضور دا جشن منئی میلاد مبارک ہووے او اکرام حضور دا جشن منئی میلاد مبارک ہووے سونے دا ملاد سوہنا ملاد سونے دا ملاد یہ ملاد منے دا بھی ہر کوئی نہیں اور یہ وچ آندا بھی ہر کوئی نہیں یہ تو اللہ دے محبوب دا جے کو حکم سی دے او ملاد منے دے اور جے کو حکم سی دے او شامل حالات دے یہ پاک ملاد ہے پاک محبوب دا اور پاک ہی بندے پاک ان کے وضو کر کے اپنے چلے کی شامل حالات ہی نندرن سونے دا ملاد سونا ملاد سونے دا ملاد سونا ملاد او جائے گھر ملاد او جائے گھر ملاد او گھر آباد سونے دا ملاد سونا ملاد سونے دا ملاد آنکھیں حلیمہ میں دیوان بالا نہ خرچ کیتے نہ متے لگالا لوگ آئے کہ اماں
رات تھوڑے گھر اگے تے اتنی روشنی کہنا ہر ویلے سر رات روشنی ہے سنتے کو منڈ کو لا کے تے کو جاننے تو اتنی امیر دا نام ہے ایک وجہ سا کو دسا سکتی ہے مطلب وجہ رسیں دی پہ توجہ کرے سو جرم آنکھیں حلیمہ میں دیوان بالا نہ خرچ کتے نہ متے لگالا او اے سوچ لین او اے سوچ لین او نور خدا دے سندا ملاد سونا ملاد سندا ملاد او جائے گھر ملاد وہ گھر آباد سندا ملاد سونا ملاد سندا ملاد نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی معجزات مبارک اندر توجہ کرنی بڑے خوبصورت دل کو خوش کرنے منواتے کوشش کرنی نوی تو نوی چیز زیادہ زیادہ پیش سی وجہ سونے نبی پاک دی شان پیش سی وجہ جو توڑا بھی دل خوش سی وجہ سادہ بھی اللہ سونے نبی پاک دی ذکر دا صدقہ گھار دے وجہ اور ارد گرد سب کو اللہ پاک خوشی نصیب فرماوے وہ کلمہ پڑھ حضرت کا تعداد نکلی ہوئی آنکھ کو دے آقا سونا جوڑ بنایا ہے اوہ اوندا شان تیری سمجھ کی میں آوے ترایا ہے اوندا کلمہ اشفاق اساں پڑھتے ہیں جنہ زمین اتے ناسایا ہے اوہ اوندا کلمہ اشفاق اساں پڑھتے زمین اتے ناسایا ہے سب تو اعلیٰ شان نبی دا ہے سب تو اعلیٰ میں آدھا رہے بنا ہر ایک کو پتہ ہے جن دے اندر جائنے کلمہ پڑھیں سوائے کہیں بدبخت عامر بھائی سارے کو پتہ ہے رب دے بعد جتنا بھی شان ہے سونے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ باقی جتنا ہے انہوں نے کو تلے ذرا توجہ کرو ہے سب تو اعلیٰ کیا حضور ایک محبت کرنے غلام عاشق نے لکھن جملے ذرا توجہ لکھن دا مول پاڑی تھے ہے سب تو اعلیٰ شان نبی دا ہے سب تو اعلیٰ شان نبی دا اور صحرا ہے قرآن نبی دا ہے سب تو اعلیٰ شان نبی دا ہے سب تو اعلیٰ بڑا خوبصورت شان اور جیندی خاطر بن گئی دنیا اور جیندی خاطر بن گئی دنیا اوندا جشان منایا سنیا اوندا جشان
आए सुनिया जग दे एहसान नबी दा ओ जग दे एहसान नबी दा है सब तो आला शान नबी दा ओ सेहरा है कुरान नबी दा है सब तो आला शान नबी दा है सब तो आला सुन नबी पाक दे मुइज़ात मुबारक इन तवज्जो करे सुन ओ ए देख हजार बंदे कलमा पढ़े देखो पल बुलवावन कम हजूर दा हजरत अब्दुल्ला बिन अतीक दी त्रुटी लत को बल जोड़ दिखावन कम हजूर दा ओए मस्जिद नबवी विच रोदी होई सुकी खजूर को ते चुप करवावन कम हजूर दा विच जंगल दे अशफाक शेरां कोल बकरी छुड़वावन कम हजूर दा मैं अपने ईमान नाला दा बेटा जो मेरे महबूब दी जो एहसान है आज भी कोई बंदा भावे अपनी जितनी ताकत के बावजूद वने शेरां कोल बकरी छुड़वा के वापस कदी ना आ सी जरा उस बिच जंगल दे अशफाक शेरां कोल बकरी छुड़वावन कम हजूर दा बड़ा खूबसूरत कलाम ओए उच्चिया शाना साडे पाक हजूर दिया रिसा कौन करे अल्लाह दे नूर दिया नऊज़ुबिल्लाह माज़ कुछ जो ऐसे लोग हैं इमरान भाई तुम नेट दे रहे हैं अस्तगफार कुछ ऐसे गाली करने ना हम अपनी ज़बान नहीं ला सकते लेकिन उन्हें कौन रिसा कर सकते ओए उच्चिया शाना ओए उच्चिया शाना साडे पाक हजूर दिया रिसा कौन करे अल्लाह दे नूर दिया यकीनन तोरा दिल खुश सीना पे और जिंदा दिल ज्यादा ही खुश सीना पे तो जरा तवज्जो करना सुनती समझ आंदी पे मैं अपने बुजुर्गों को क्योंकि मेरे बाबे दे छेंगे बेटे मैं उन्हें को पूछता पे मेरे भाई भी बेटे जो समझ जरूर आनी पई ओए उच्चिया शाना ओए उच्चिया शाना साडे पाक हजूर दिया रिसा कौन करे अल्लाह दे नूर दिया बड़ा खूबसूरत है शान जिंदा आला है मकाम बुलंद बाला है मकाम बुलंद बाला है वो गल्ला दस दे वो गल्ला दस दे अर्श बरीन तू दूर दिया रिसा कौन करे अल्लाह दे नूर दिया ओए उच्चिया शाना ओए उच्चिया शाना साडे पाक हजूर दिया रिसा कौन करे अल्लाह दे नूर दिया ओ जने सिमे पाक ओ
عظم پاک بلال دے لئیے سونے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم یہ اشار دی تھوڑا جاؤں دسے نے پہنجو آپ جنہیں میراج دیتے گئے جنت دے تمام ہونا دی سردار لیبا آخر پہ یا رسول اللہ فدا قومی واپی توارے قدمہ تو اساں قربان تھی ہوں اچھا تے اے میں انعام کوئی دے سو کیا دے دے فرمایا تو آکو میں اپنا پلال لیتا دے وہاں کچھ دے رہا ہے تب انہوں نے جو شہر دے لکھے درہ جرہ جندی گال بلا جندی گال حضور چلائیے ذمہ پاک بلال دے لئیے ذمہ پاک بلال دے لئیے اور قسمتہ دیکھو قسمتہ دیکھو کیسے جنتی ہور دیا ریساں کون کرے اللہ دے نور دیا اے اچیا شانہ اے او ذکر سٹے پانچ دفعہ کریں دے وقت ہیں تو کو زیادہ کریں دے لیکن دل لے جو بھری دائی نہیں بال دل کریں دے جو بال پڑھی دے ذرا توجہ کریں سو اے اچیا شانہ ساڑے پاک حضور دیا ریساں کون کرے اللہ دے نور دیا ہر چیز بنائی رب ہر چیز رب نے بڑھائی تھی کہ نہیں خاطر بڑھائی خود رب فرمائے دے محبوب تو آپ کو ظاہر نہ کرنا ہوں تو میں خود اپنے آپ کو بھی ظاہر نہ کرنا ذرا توجہ کرے سو شاعر نے کیا لکھے ہر چیز بنائی رب حضور دی خاطر دے جہان سارا حضور دائے ہر گلی کوچے نگر نگر ہر جا پاک نارا حضور دائے او جندے مودی قسم رب جندے دے او مو پیارا حضور دائے ساکو کہیں دے اشفاق کوئی لوڑ نہیں بس ایک سہارا حضور دائے ایسا کو کہیں دے اشفاق کوئی لوڑ نہیں بس ایک سہارا حضور دائے بڑا خوبصورت کلام ہے شاعر نے آقا دا کی سنے نبی پاک دا حسن لکھے فرمایا اے او حسن جی دی کوئی مثال کہنی او اپنی مثال ہی آپ ہے صاحب حسن جمال حسین دا نانا ہے اپنی آپ مثال حسین دا نانا ہے یہ کوئی اتنا زیادہ ہی نام جمہارا دے ربی اول دے جمہارا آج 19 گئے پسا پڑھتے آنے 18-19 گئے یہ کو اساں کھانے وال تک پڑھے رنگ پور پڑھے یہ کو اساں گیلے وال بن کے پڑھے اور آپ پڑھے یہ تب انتا جتنا بھی پڑھے لیکن عوام دل اور حضور دے محبت کرنے والے غلام جنہیں عاشق بڑے خوش سن صاحب حسن جمال حسین دانانا ہے میرا دل کرنے دے سنے نبی دی نمی شان تو کچھ ماما زندگی دا پتہ کہنے والے میل کیا پتہ ملے نہ ملے صاحب حسن جمال حسین دانانا ہے اپنی آپ مثال حسین دانانا ہے اپنی آپ مثال حسین دانانا ہے کہیں مجبور سی کہ جو سنی نبی پاک کو سنے شاعر نے کیا لکھے اور جت بھی کہیں مجبور حضور کو صد مارے صد مارے
جت بھی کہیں مجبور حضور کو سر مارے دیتا مشکل ٹال حسین دا نانا ہے تے میں آدھا رہے نا جیندی مشکل سنے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صدقے ٹل دیئے میرے یہاں شاہ دے توجہ کرنی ہے جیندے مشکل ٹال حسین دا نانا ہے ساری دا ہار مشکل سارا ہار ساہا سنے نبی پاک دا صدقہ آدھا پہ دے ہار مشکل سنے صدقہ ٹل دی پائیے صاحب حسن جمال حسین دا نانا ہے اپنی آپ مثال حسین دا نانا ہے سارا یقید ہے انہوں دا یقید ہے انہوں دا کیا ہے شاید نے وہ بھی لکھے سارا کیا ہے وہ بھی لکھے او کوئی مننے یا نہ مننے ہے مرضی منکر دے منکر دے ساڑے ہر دم نال حسین دا نانا ہے میں کہتا ہوں قرآن پاک دی مولا ونیا اللہ قرآن پاک فرمے دے النبی اولا بالمؤمنین فرمایا میرا محبوب مومنین دے جند جان کل زیادہ قریب ہے تاشن ساڑے ہر دم نال حسین دا نانا ہے اپنی آپ مثال حسین دا نانا ہے صاحب حسن جمال حسین دا نانا ہے اپنی آپ مثال حسین دا نانا ہے اپنی آپ مثال حسین دا نانا ہے تے چن توڑی ونجنا سوکھا ہے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معجزات مبارک اندر توجہ کرے سو جرم نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ خلافات نعرہ حیدری چان توڑی ونجنا سوکھا ہے چان توڑی ونجنا اوے سوکھا ہے تے چان کول ساڈا منا بئی گالے پانی زمین جو ہر کوئی کڑھ سکتا ہے انگلی تو کڑھامنا بئی گالے سج چڑھ دالہاں دال لہ بیندے سج چڑھ دالہاں دال لہ بیندے پر دی گرد والا وڑا بئی گالے اور انسان تکل پڑھ سکتے ن پتھراں کو پڑھاونا بئی گالے انسان تا کلمہ پڑھ سکتے ن پتھراں کو پڑھاونا بئی گالے ایک حضور دا غلام حضور دے روزے والے پاسے منہ کر کے تے ہاتھ جوڑ کے عرض کیتی بیٹھے تے پنجابی جونے تے افضل کے اندر توجہ کرے سو تھوڑا دل ہوئے تے میں تو کچھ سنوے دا پیان
آسادے وال سو بڑے خوبصورت الفاظ لکھنا نے حق ادا کیتے جڑے عمران بھائی توجہ کرے سو جڑے آسادے وال سوہنیا اوے نگاواں کدوہنیا یا رسول اللہ سادو پر نگاہ کرم کرے سو اوہ تا ہر ویلے حضور دی نگاہ کرم ہے سادہ ایمان ہے لیکن شعر لکھتا پہ حضور دا غلام حضور دے روزے والے پاسے منہ کر کے دے عرض کرے دا بیٹے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو دے کیا دا بیٹے آسادے وال سوہنیا اور نگاواں کدوہنیا اور دسو منظوری اور دعا کدوہنیا دعا مانگ کے جو آتا بیٹے یا رسول اللہ سارو نگاہ کرم سارے گھارے نگاہ کرم آسادے وال سوہنیا اور نگاواں کدوہنیا اور دسو منظوری اور دعا کدوہنیا آسادے وال سوہنیا بڑا خوبصورت ہے ایک ایک ذرے وچ رکھا ان شفاوانے کیڑا ذرا علماء کرام فرمائیں سونا نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جیڑی جیڑی جگہ دے قدم مبارک جتھاں جتھاں زمین دے رکھیں دے گن دے ایک ایک ذرے دے وچ اللہ پاک نے حضور دی امت کے لیے خیر رکھ دیتی ہے شفا رکھ دیتی ہے دیتا شہر لکھتا کرے ایک ایک ذرے وچ رکھا ہن شفاوانے اوے بوسے تیرے قدماں کو ہو دیتے جنہاں روانے اوے بوسے تیرے قدماں کو ہو دیتے جنہاں روانے اوے ساڑے نصیباں دے وچ اور رہا کدوہنیا آسادے وال سوہنیا اور نگاواں کدوہنیا اور دسو منظوری اور دعا کدوہنیا آسادے وال سوہنیا تے جائیں پہلے کلمہ پڑھی آئے حضور دی اولاد تے حضور دی اصحاب حضور دے وچ شامل تھی دیاوین جو عقیدے دا جملہ آندا پہ حضور فرمائے محبوب محابہ رسوے سی کعبے دا کعبہ رسوے سی محبوب محابہ رسوے سے کعبے دا کعبہ رسوے سے اصحاب دی شان جے شک کی تو پاک سین دا بابا رسوے سے شہرہ دے اصحاب دی شان دے اولاد دی شان جے شک نہ کرائے دے تاں لکھ دا پیان کے جرائم تے جے پہلے کلمہ پڑھی آئے اتنا پہلے آندہ پہ جائیں پہلے کلمہ پڑھے تھے سنے نبی پاک تو ہاڑے ساڑے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرمائے اے ایمان والے دنیا والوں میں سارا دے احسان لہی میدان ایک احسان میں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کل قیامت علیہ میرا رب لہے سیو کے دائت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دل ٹھار پوے ذرا توجہ کرے سیم تے جائیں پہلے کلمہ پڑھی آئے
صدیق وفا دے سینادن عمر مراد حضور دے جے کو دین سلام دا چین دن دے نور حضور عثمان کو ذوالنورین دن اوئی ہو مظہر پیر علی طاہر جندے پترہ کو حسان حسین دن اوئی ہو مظہر پیر پترہ کو حسان حسین دن مولا علی دا ذکر ہے حضور فرمائے نماز دے برابر ثواب ہے میرے علی دا ذکر میرے علی دیدار میرے علی نال محبت ترے چیزا حضور فرمائے جنہ دیدار کیتے نماز دے برابر ثواب ہے جنہ دیدار نے کیتا ذکر کیتے انہاں کو بھی نماز دے برابر ثواب ملے تے جنہ ذکر نے کیتا محبت کیتی ہے انہاں کو بھی نماز دے برابر ثواب ملے تے میرا دل ہاں ایک کلام آنکھیں دے سنا مردا لیکن مولا کائنات شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم حضرت امام حسین پاک دے بابے دا نا جو آئے میرا دل کریں دا پہ انہاں دی شان دے دو جملے بھی سنائی جنہوں تو آدھا دل خوش سی ویسی نماز دے برابر ثوابی تو ہاں کوئی مل ویسی دے میں کوئی مل ویسی میرے بابے جنہیں بیٹھے ہوئے دعا دے سو جو اللہ پاک بیڑا پار کر دے سی سادہ علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا من کنت مولا فہذا علی اور مولا فرمایا میرے نبی پاک فرمایا جنہیں گلو شہر نے لکھے جو فرمایا جیندہ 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 میں مولا ہوں دا میرا علی مولا ہے دے شہر پہ لکھتے علی مولا علی مولا علی مولا علی مولا جڑا بیت اللہ وچ جمے او جڑا بیت اللہ وچ جمے جیندا کل ولیاں دے قدم میں رب دی قسم میں علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا دے بھائی حدیث سنے نبی پاک فرمائے علماء کرام فرمائے سب تو زیادہ حدیث مبارکہ ایک روایت جو علماء کرام کل میں سنے کم ہو پہ 6000 دے قریب حدیث مبارکہ آپ دی شان وچ موجود ہیں ایک حدیث سنا نبی پاک فرمائے دے لاموں کا لامی جسموں کا جسمی علی میرا جسم ہے میں علی دا علی میرا خون ہے میں علی دا خون آدھ شہر کے لکھے جیندہ لہم کا لہمی شان ہے جیندہ
शान सुने नबी दा ए फरमान साडा ईमान अली मौला ते हुण दे पुत्र दा नाम ही नवाब करबला दा नाल थोड़ा जिहा जिक्र थींदा वञे ते नाने दाई ते नवासे दाई ते आल दाई ते असहाब दाई रले थींदा वञे मैं गाल मिलाद कोल चलाई है ते मिलाद कोल चलदे चलदे ते इख्तिताम ही थई भी करेंदे आसूं जी ते नवाब करबला दी शान क्या गुलाम ने लिखे बड़ा खूबसूरत जुमला है कोई अमीर बाल पास सिवे बड़े बड़े अमीर उन्हां को मुबारक देने ते मेरा पीर जन्नत दा तुम्हारा सारा पीर इमाम हुसैन सरदार है आप अंदाजा लाओ जरा जन्नत दा सरदार होसी केड़ा अमीर होसी ते उको कह अमीरा मुबारक दिती होसी ओ चार महीना गिनवेंदा पिया ईमान ताजा सीवे सी जरा तवज्जो करे सो बड़ा खूबसूरत जुमला करबल मैदान मुसल्ला दे मैदान हुसैन को दाद दिते विच सजदे सर कटवा छोड़ा आजान हुसैन को दाद दिते ते चढ़ सांगुते जो कुरान हुसैन को दाद देते इम्तिहान जिया मेरे फस्ट जो आए खुद रहमान हुसैन को दाद देते शान जो बड़ा रहमान दाद देवण वाला है बड़ा हा ना सब को आला दे वहद औला शरीका ओ इम्तिहान जिया मेरे फस्ट जो आए खुद रहमान हुसैन को दाद देते साको अली दी ऐन पसंद दे अल्लाह दी लैन पसंद कई तो कीर आज भी यजीद दे बन गए न पर साको पेर हुसैन पसंद दे अकीदे दा कलाम इधर ये पढ़ के दे वलादत इमाम पाक अली शान वाले पास वाल आंदे सुन नकीरैन जड़ा पुछ सेन नकीरैन जड़ा पुछ सेन इहो लफ्ज अला दे सो सलाम नबी सईदे पढ़ के सुनवा दे सो कबर दे विच हशर दे विच कबर दे विच सुन नबी पाक फरमाए हदीस पाक फरमाया सारा औखा मुश्किल आली सब तो बड़ी मुश्किल कबर है ते इदे विच तुम्हारा छुटकारा सुन नबी पाक दे बगैर नहीं थी सकता ते सुन नबी पाक दी शान है ते क्या आपने फरमाया नकीरैन जड़ा पुछ सेन इहो लफ्ज अखाड़े सो सलाम नबी सईदे
پڑھ کے سنوا دے سو بزرگ بیٹے کئی ایسے لوگ سادہ مقصد نہیں انہاں دا نا گننا سلام نہیں پڑھ دے درود پڑھ دے قرآن پاک اللہ حکم فرمائے درود بھی پڑھو سلام بھی پڑھو اساں سلام بھی پڑھ دیں سنے نبی پاک دی ذات دے درود بھی پڑھ دیں ایہو سلام نبی سیدے پڑھ کے سنوا دے سو قبر دے وچ حشر دے وچ قبر دے وچ ابو بکر عمر عثمان علی دے صحابی چار حضور دین امام حسن حسین امام سجاد پاک اہل بیت سارے حضور دین اوے اولیاء اللہ دا کیا شان نساواں حضور دین اساں جیاں گنہگاراں کو اشفاق سہارے حضور دین اساں جیاں گنہگاراں کو اشفاق سہارے حضور دہن دل خوش سیدھا پہ ہوئے سونے نبی پاک جان ہوگے آسان چاچا جی دا حکم مان کے جرائے ذرا توجہ کرے سو انہاں کو اللہ دعا دے دیاؤں نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے خوشی دا ہر پل گزرتا رہے اور خوشی دا ہر پل گزرتا رہے کدہیں نہ مجھے کوئی رات ہوئے دعا منگو تو اللہ پاک سنے نبی پاک دا صدقہ چاچا جی دے علاوہ بھی ارد گرد جتنے تو سو آئے بیٹھے وے سب دی کوئی رات یہ جی مشکل رب نہ دے وے سنے نبی پاک دا صدقہ ٹال دے وے دے خوشیں تبدیل کا دے وے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے خوشی دا ہر پل گزرتا رہے اور خوشی دا ہر پل گزرتا رہے کدہیں نہ مجھے کوئی رات ہوئے نبی دی محفل سجانے والا مبارکاں دے برات ہوئے بڑی خوبصورت دعا لکھی کلام بھی ہے اور نالوں دعا لکھی ہے جہاں لکھے انہوں نے نازف آرے انہیں کیا دعا لکھی ہے چاچا جی کو دعا رہنے پہ میری دعا ہے ظفر تجھی میں سارے جہان نیا کھاتے میں آمین ضرور آپ سو چاچا جی دے حکم دے اور تیرے سونے نبی پاک دے ذکر جائے بیٹھے ہوئے میری دعا ہے ظفر تجھی میں سارے جہان نیا کھاتے میں قبر دے وچ بھی حشر دے وچ بھی قبر دے وچ بھی حشر دے وچ بھی نبی دے ہاتھوں شفاعت ہوئے نبی دی محفل سجانے والا مبارک دے برات ہوئے ملا دیتا ہوں ذرا مبارک بات دیتے پہن چاچا جی مجھے
بڑا خوبصورت کلام کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے راسیں بسدا خوش دے شاد راسیں بسدا خوش دے شاد تے کو یار مبارک ہے کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر شان مصطفیٰ مبارک بات چاہتے جی کو کیتے آقا دا میلاد ہر کوئی نہیں منے دا میں کو کلام سنو میں ذرا جن نصیب رب نے لکھے وہی منے دے ذرا کیتے آقا دا میلاد تے کو یار مبارک ہے راسیں بسدا خوش دے شاد راسیں بسدا خوش دے شاد تے کو یار مبارک کیتے آقا دا میلاد تے کو یار مبارک بڑا خوبصورت ہے او جائیں جات کر حضور دا تھیوے رب دے سہونے نور دا تھیوے علماء کرام فرمینے نام اور فرمینے جتھا سنے نبی پاک دا جیری دھرتی دے ذکر سے بے اور نال علی زمین او زمین کو مبارک دے دیئے علی زمین تو بڑی خوش نصیب ہے تیرے ہوتے اللہ دے نبی دا ذکر تھی دا پہ آسالی طرف ہوتے کو مبارک ہوئے تو بڑے شان علی ہے تیرے شان اللہ نے کیا پڑھا ہے جو امنا سوہ نبی دو جہانہ دے سردار دا ذکر پہ اسی دے اور جائیں جات کر حضور دا تھیوے رب دے سوہنے نور دا تھیوے اوہو تھی دے گھر آباد اوہو تھی دے گھر آباد تے کو یار مبارک کیتے آقا دا میلاد تے کو یار مبارک راسیں بسدا خوش دے شاد راسیں بسدا خوش دے شاد تے کو یار مبارک کیتے آقا دا میلاد تے کو یار مبارک دے سونے نبی پاک شان دے فرمایا اللہ پاک فرمائے دے ہوئی بندہ ام سونے میرے محبوب دا میلاد منے دے جن دے نصیب میں لکھے دے ہوئی آن دے جن دے نصیب میں لکھ دیتے جو اے میرے محبوب دی شان چاسی ورنہ آلہ بندے ہیں جنہ کو ٹھے بھی کہنی ذرا توجہ کرو سو شہر نے کیا خوبصورت امدال کو لکھے میلاد آقا دا او منے دا ہے رب لکھیں دا ہے بیا جو پروادہ کھڑا میں نہیں منے دا میں نوں کہ یا تو نہ منا تیرے نصیب رب لکھا ہی کہنی وہ منے سی جن نصیب لکھیں میلاد کا دا او منے دا ہے جد لکھ رب لکھیں دا ہے لکھیندا ہے جد لکھ رب لکھیندا ہے میلاد کا دا او منے دا ہے جد لکھ رب لکھیندا ہے لکھیندا ہے جد لکھ رب لکھیندا ہے میلاد دھرتی دے جو
खूबसूरत अशार है। और मिलाद धरती ते जो मनेदा है फरिश्ते नूरी। तो हम सारे बुजुर्ग बैठे थे जरा उन्हें सुनिया उसे जितना जिक्र अज़कार सुने नबी पाक दा जिक्र होवे जिक्र खैर होवे रब दे फरिश्ते तो जरूर तशरीफ गए ता रब चैन लिखते मिलाद धरती ते जो मनेदा है फरिश्ते नूरी रब भेजेदा है फरिश्ते नूरी रब भेजेदा है जिंदे लेखे च रब लिखेंदा है जिंदे लेखे च रब लिखेंदा है। बड़ा खूबसूरत अशार है जिम्मे कारी साहबासन मैं थोड़े सोचा जरे उन्होंने दावण तक तरह तुसा तवज्जो करनी है क्या शायर ने बड़ा खूबसूरत जुमला लिखे ए मेल हवाल नहीं मिलते जिंदगी दा पता कहने उलमाए किराम फरमाने छोटी जी गाल है कपड़े दा मालिक का बहुत बड़ा ताजिर हा बहुत बड़ा ताजिर हा लेकिन रब दी कुदरत देखो ते अपना नसीब देखो वो फौत जो थे कपड़े दी अपनी ताजर अपनी दुकान है लेकिन उलमाए किराम फरमाने रब दे वांड देखो जो कफानी नसीब नहीं दिया अल्लाह जाने क्या नाराजगी आ कई कबीर फौत दी गए जिन्हां को कफानी ते दफानी नसीब नहीं सिया। अल्लाह दा शुक्र अदा करो तुसा सुने नबी पाक दी महफिल जाए बैठे वे ए ओ महफिल जब तक तुसा बस उलमाए किराम फरमाने अल्लाह सुने नबी पाक दा सदका नेकियां लिखवें दे फरिश्तियां कोल दे गुनाह मिटवें दे आंदा तवज्जो करे सो इहो इकराम सादा अकीदा है ओ इहो इकराम सादा अकीदा है और देदा रब है नबी बंदेदा है और देदा रब है नबी बंदेदा है जिंदे लेखे च रब लिखेंदा है जिंदे लेखे च रब लिखेंदा है। मिलादा कदा ओ मनेदा है जिंदे लेखे च रब लिखेंदा है जिंदे लेखे च रब लिखेंदा है जिंदे लेखे च रब लिखेंदा है। मिलाए आज महफिल पर कत वाली है उलमाए किराम फरमाने वड्या वड्या महफिल होने बरकत ना कहनी होना अल्लाह दे रसूल दी ते अल्लाह दे प्यारे दी जेड़ी भी महफिल होंदी है बड़ी बरकत वाली होंदी है ते खुशकिस्मत शहर ने ऊ लिखे होंदे विच ए आज महफिल बरकत वाली है ते नदी रहमत वाली चढ़ी हुई है और उको महशर दा कोई खौफ नहीं जिंदी उंगल हजूर ने फड़ी हुई ते उको दुनिया दी कोई लोड़ नहीं ते जिंदी दिल मदीने अड़ी हुई ओ शान नबी दा नहीं सुन सकदा जिंदे दिल दी वैरंग सड़ी हुई है ओ तवज्जो करनी है जरा तुसा समझ जो जरा ओ शान नबी नहीं सुन सकदा जिंदे दिल दी वैरंग सड़ी हुई है
اساں سیاں تیرے ہن چاچا جی کیا فرمے دے میں سنے نبی پاک دی محفل سجا کے دے سنے نبی پاک دے روزے والے پاسے عرض کر کے منہ کر کے دے عرض بیٹھے کرے نندے غیر نے منظر کو لکھے ذرا توجہ کرو سو اساں سیاں تیرے نادی اے محفل سجائیے کو پتہ ہے اساں سونے نبی پاک دی محفل جائے بیٹھے ہیں چاچا جی نے محفل سجائیے کہ دی سجائیے رب دے محبوب دی سجائیے تے تساں سونے نبی پاک دے محفل جائے بیٹھے بیٹھے چاچا دے سونے کیا دے بیٹھے سونے نبی پاک کو اساں سیاں تیرے نادی محفل سجائیے سنہا پھیرا غریباں دے وہڑے جی میں گھن گی تشریف ہو یہ دعا حضرت ابو ایوب انصاری حضور دے اور علماء کرام فرمین حضور دے صحابی حضرت ابو ایوب انصاری یہ دعا منگی محبوب میرے ویڑے وچ بھی آسو دے غلام حضور دا صحابہ دا اوہ غلام سونے نبی پاک کو عرض بیٹا کریں دے جی میں گھن گی تشریف تو ایوب دے گھر سارے گھر بھی آوے غریباں دے ویڑے دے میں آدھا رہنا علماء کرام فرمینن سوہن نبی بظہر ویسے دا ساری کائنات حضور دیئے دے حضور دیئے دے حضور دی رہنے رب نے سب شے بڑھیں آپ محبوب کے ہستے بظہر آپ آئے بھی غریباں دے وچ ہن علماء کرام فرمینن دے غریباں کو پسند کیتے نے حضرت بلال کو زیادہ کون غریب ہو سی دے آپ انہوں کو پسند کیتے دے ہون بھی حضور دا ذکر زیادہ تر غریب ہی کریں دے پہنے امیرہ کو تساں کدا حضور دے جلسے جنہ ڈٹھا ہو سی حضور دے نعرے لاؤں نہ ڈٹھا ہو سی تاول شہر نے لکھتا پہ اساں سیاں تیرے نادی محفل سجائیے سنہا پھیرا پاویں غریباں دے ویڑے بڑے خوش قسمت ہے جنہ جنہ دل خوش سی نہ پیا ہوئے یار سونے نبی دا شان سن کے منہ نہیں دکھی نہ منہ والے دا منہ دکھے دے جو میں منہ نال کہنا نہ گندا بنا لولا کہ جیدہ تہاڈا سارا حضرت آدم کو لا کے دے آخر انسان تک اگر چھٹکارا سیمنے کبارے پہلی منزل والا گاہ شارے وہ تھیمنا سونے نبی پاک دا صدقہ ہے بغیر سونے نبی پاک دی گال نہیں پڑھنی ذرا توجہ کرو اساں سیاں تیرے نادی محفل سجائیے سنہا پھیرا پاویں غریباں دے ویڑے جی میں گھن گی تشریف تو ایوب دے گھر سارے گھر بھی آویں غریباں دے ویڑے اساں سیاں تیرے اور چاچا جی کیا دے بیٹھے میں کاندھے بھی پھیرن تے جاگے بلہم غریبی حلے میں دا لنگر پکے میں دل خوش سیا ہوئے سونے نبی پاک دی شان سن کے میں کاندھے بھی پھیرن تے جاگے بلہم غریبی حلیمی دا لنگر پکے میں کرم کر کریمہ ہو کرم کر کریمہ حسین دا صدقہ کرم کر کریمہ نواز دا صدقہ سارے گھر بھی آویں غریباں دے ویڑے
اساں سیاں تیرے نادی محفل سجائی سنا پھیرا پاویں غریباں دے ویڑے اساں سیاں تیرے شاید منظر کو بھی لکھ پڑی ہے کلام دے وچ کیا لکھے تو منظر کو جلے آپ محبوب معراج پاک دوتے گن منظر کو لکھے ذرا ذہن رکھے تو کیویں لکھے تو دیکھو رب اکبر شاہ سڈایا ونڈے حال سارے سکول بلا کے سچ ہے میں گلا تا بیٹھا ہوں تو کیسے سوال دے رہے ہیں میں پیارے بندے کو جڑا سب تو زیادہ پیارا ہوئے آج بھی لوگ کول بلہا کے حال ورنہ جڑا نہ پھاوے وہ تو پرے کو سلام ہی نہیں کریں دے تو محبوب رب کو پیارا آدھا کی میں کیا کہنے لکھے تیکو رب اکبر شاہ سڈایا ونڈے حال سارے سکول بلا کے عرش چمدا سنالین تیری مٹھا کی بھی نالین حضور دی اسکوڑی جڑی جوتی ہے نوذ باللہ اساں اے سارے لفظ سونے نبی پاک دی جملہ علماء کرام بے ادبی ہے تے بے ادبی ساڈا ایمان ہے لدا حق نہیں بے ادبی بندہ ماریا میں دے اللہ بچاوے او ہے نالین مبارک جو تواڈی ساری تھوک سی او لواب مبارک تو ریحا او عرش چمدا رہ گیا جے کو رب دے فرشتے یعنی کہ چمن واسطے تیار ہیں رب دا عرش چمن واسطے تیار ہے او حضور دی نالین کو چم کے فخر محسوس کیتے ذرا توجہ کرے ریحا عرش چمدا سنالین تیرے اوہا آچموامی غریباں دے بہڑے اساں سیاں تیرے اے نادی اے محفل سجائیے سونا پھیرا پاویں غریباں دے ویڑے اساں سیاں تیرے بیا جو ہے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام آدھا غلام بیٹا دے سونے نبی پاک دی شان بارگاہ جیدی عرض لکھی ہے ہن توڑا ایمان تازہ تھی ویسی توڑا دل ہوئے دل خوش سی نہ پیا ہوئے جیدہ دل خوش ہوئے سونے نبی پاک دی شان سن کے تو میں ایک جملے بھی دوڑی تھی بنیا میرا دل ہے میں چاچا جی کو پہلے فرمائے نمی تو نمی چیز پیش کی تھی ویسے سونے نبی پاک دی شان تو اے بھی شان سونے نبی پاک دی اون ذات نے ہے ایک ذات بڑی ذات نے ہے